السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ علیما وقدیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم رب زدنی فہما، رب یسر ولا تؤثر وتمم بالخیر وبک نستعین۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم بعثت لأتمم مکارم الاخلاق۔ وہ بجلی کا کڑکا یہ صوت ہادی، عرب کی زمین جس نے ساری ہلا دی۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی بڑھائی، یکتائی تنہائی، وحدانیت شہنشاہی بادشاہی صرف اور صرف ایک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، داتا بھی ہے، گنج بخش بھی ہے، دستگیر بھی ہے، علیم بذات الصدور بھی ہے، جو روزیاں دینے والا، عزتاں دینے والا، صحتاں دینے والا، تیرے کاروبار نو چمکانے والا، جو چاہے کن کہے پہاڑ لرز کے رہ جان، جو چاہے کن کہے زمین و آسمان بن جان، جو چاہے کن کہے قیامت برپا ہو جائے، اس مالک دیاں تعریفاں جس مالک نے ساریاں مخلوقات نو پیدا فرمایا۔ درود و سلام آقائے دو جہاں، سرور دو عالم، سید الکونین، تاجدار حرمین، جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا تے مختصر حمد و ثنا دے بعد میں درد دل دے نال دعا کردہ تڑپ ہو کے یکجا ہو کے آمین کیا جے۔ رحمت اور بخشش دیاں دعاواں صحابہ کرام تابعین نظام تبع تابعین کرام اولیاء نے دین سلف صالحین بزرگان دین ازل تو لے کر کے آج تک آج تو لے کر کے ابد تک جتنے بھی بندے رب تے ایمان لے آنے والے بندیاں ایمان لے آنے والیاں شہر خاموشاں دے اندر جا کے سو چکے اللہ انہاں نفوس قدسیہ نو اپنی رحمت دے نال معاف فرمائے، اور جتنے بھی اسی رب دے دربار تے اج پیش ہاں اللہ ساڈے ساریاں دا اج دا مل بیٹھنا میرا سنانا تساں احباب دا سننا قبول فرما کے ذریعے نجات دا سبب بنائے۔ جڑی بات تواڈے سامنے اج میں لے کے حاضر ہویا تساں احباب ان گلاں تو بخوبی آگاہ ہو جو معاشرے دے اندر ساڈے چل رہے۔ اگر انسان کسے نو کوئی تنبیہ کرن تے آئے تد بھی لڑائیے، اگر کوئی سمجھان تے آئے تد بھی لڑائیے، کوئی بڑا چھوٹے نو کہہ دے چھوٹا بڑے نو کہہ دے برداشت نہیں ہے۔ آئیے گا آخر زمان پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم اس کائنات دے سینے تے معبوس فرمائے گے۔ آخر زمان پیغمبر دے آن تو قبل اے زمین بنجر زمین نالو بھی زیادہ بدتر ہو چکی سی، اے دے حالات و واقعات اگر تسی تاریخ دی سیرت دی روگردانی کیتی جائے میرے آقا علیہ السلام دے آن تو قبل نہ جانور دی عزت سی، جانور تو بدتر عورت نو سمجھیا جاندہ ہے۔ میرے آقا علیہ السلام دے آن تو قبل اے عورت چونک اور چرستے دے اندر رکھ دیتی جاندی، اگر جیڑا کوئی گزردہ اے دے نہ منہ کالا کر جاندہ، اگر اے بھی نہ ہوندہ گھر دے اندر ماں بہن بیٹی اگر پیدا ہو جاندی تے بندہ اپنے آپ نو سر شرم نہ جھکا کے پھر دے، اینو جب تک زندہ درگور نہ کر دیندہ تے اس انسان دے دل اندر چین اور قرار نہ پاندہ۔ میرے آقا علیہ السلام دے آن تو قبل اگر کسے دا گوشت کھان جی چاندہ دل چاندہ کوئی مہمان آ جاندہ تے جانور نو ذبح نہ کیتا جاندہ بلکہ کھڑے جانور دے اندر جڑے حصے دا گوشت چاہی دے انہوں کٹ لیا جاندہ، جانور تڑپ دا سسک دا بلک دا رہ جاندہ۔ میرے آقا علیہ السلام دے آن تو قبل دے حالات و واقعات اگر بیت اللہ دے نال کوئی چمٹ کے دعا کرنا چاہندہ ہے، کوئی طواف کعبہ کرنا چاہندہ ہے، کوئی ایسی عظیم کہہ لو کہ جگہ دی زیارت کرنی چاہندہ ہے تے برہنہ ہو کے طواف کیتا جاندہ۔ میرے آقا علیہ السلام دے آن تو قبل اے برہنہ ہو کے طواف کیتا جاندہ تے بیت اللہ دی دیوار دے نال 360 بتنا نصب کر دیتے گئے، آن دے رب دے در تے جھک دے اپنے بتاں دے اگے۔ میرے آقا علیہ السلام دے آن تو قبل کوئی دنیا تے خطہ ایسا نہ بچیا، کوئی انسان ایسا نہ پایا جاندہ جیدے کو دین اسلام دا مکمل علم ہوئے، جیڑا دین اسلام تے مکمل عمل کردہ ہوئے۔ چاندے کے کرانے جڑے نبی ابراہیم علیہ السلام دے دین تے باقی رہ گئے، میرے آقا علیہ السلام آئے، اللہ نے روشنیاں بھیجی ہیں، نور بھیجی ہے، میرے آقا نو منبع بنا کے بھیجی ہے۔ میرے آقا علیہ السلام آئے تے دنیا تے چین اور قرار آگئی ہے، انسانہ نو جین دا والا آگئی ہے، اے ماں اور بہن بیٹی نو عزت مل گئی، جانورہ نو ذبح کرن دا طریقہ اور سلیقہ آگئی ہے۔ میرے آقا علیہ السلام جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے،
ان آ کے دین نو دسے ہے۔ میرے آقا علیہ السلام دا جدو نام نامی اسم گرامی آئے، پیار نہ محبت نہ دلوں کے درود پڑھنا ہے تے اپنا دو شعر پڑھ کے اپنے جمعہ دا آغاز کریے۔ میرے آقا علیہ السلام دی شان اندر ایک محب نبی بولے ہے، ایک عاشق نبی بولے ہے، ایک نبی دا پروانہ بولے ہے۔ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں، آؤ اج ذکر حبیب کریے، آؤ اج ذکر حبیب کریے، آپ اپنا بلندی تے نصیب کریے۔ ارے جنت وچ جان لئیو راواں مل گئیاں، ارے جنت وچ جان لئی اور راواں مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں۔ آقا تے درود تے سلام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں۔ یاد کر ویلا یار غار دا، یاد کر ویلا یار غار دا، گود سی صدیق دی مکھ سرکار دا، رج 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 کے دیدار دیاں تھاواں مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں۔ آئیے گا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ فرمائیے گا، جمعہ دا آغاز کر چکے ہیں۔ میرے پاک پیغمبر آئے، میرے پاک پیغمبر نے فرمایا او کائنات دے لوگو اگر چاہتے ہو میں محمد دا کلمہ پڑھو تے رب دے بندے بن جاؤ، مسلمان بن جاؤ، میں نبی دے پیروا بننا چاہتے ہو، انہوں ایمان اللہ کہندے نے، اگر ایمان اللہ بننا چاہتے ہو کہ میں اللہ دا نبی فرمانا ہے، صحیح بخاری دی حدیث پیش کرن لگا ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ او کائنات دے لوگ میں اللہ دا نبی اعلان کر رہے ہیں، اگر ایمان دا دعویٰ کر دے ہو، اگر ایمان نہ لے بننا چاہتے ہو، اگر ایمان اپنے سینے اندر بسانا چاہتے ہو، پھر اے کلیہ اپنانا پے گا، ایس زاویت آنا پے گا، اے میزان اپنا پکڑنا پے گا، انہوں بھرپور طریقے دنال پورا کرنا ہوئے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم، لا یؤمن احدکم، او بندہ ایمان اللہ نہیں، او بندہ مومن نہیں جب تک بندہ میرے نہ محبت دا دعویٰ نہ کر جائے، جب تک میں اللہ دے نبی دے نال پیار نہ پا جائے۔ اللہ دے نبی جی پیار دی حد کی ہے، محبت دی حد کی ہے، محبت دا ایک جناب معیار ہوندا ہے، تو اڈا معیار کی ہے۔ میرے پاک پیغمبر نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ، اپنے باپ نالو زیادہ، اپنی ماں نالو زیادہ، کل کائنات دے لوگاں نالو زیادہ، بیوی بچیاں نالو زیادہ، اپنے کاروبار نالو زیادہ میں اللہ دے نبی نہ محبت کرنی ہوئے گی، پھر تو بندہ مومن کہلائے گا، ایمان اللہ کہلائے گا۔ آئیے گا دوسری حدیث پیش کرنے لگا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او کائنات دے لوگوں جدو ایمان مل جائے، ایمان دی حلاوت مل جائے، پھر اگلی گل میں اللہ دا نبی فرمان دے جیڑا بندہ میں اللہ دے نبی دی سنت نہ پیار کر لوے گا، من احب سنتی من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ، کان معی فی الجنہ، کان
معی فی الجنہ، میں اللہ دا نبی اعلان کردا، اے بھی صحیح البخاری دی اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ میں اللہ دے نبی دی بات نہ پیار کردا ہے، میں اللہ دے نبی دی سنت نہ پیار کردا ہے، میں اللہ دے نبی دے قول نہ فعل نہ پیار کردا ہے، میں اللہ دے نبی دے کماں نہ پیار کردا ہے، اے بندہ ایندے جویں میں اللہ دے نبی دے نال پیار کردا ہے، بلکہ اتھے گل نہیں، فرمایا جیڑا بندہ میری سنت نہ پیار کردا ہے، اے میں اللہ دے نبی نہ پیار کردا ہے، ایک مقام آندا ہے میں اللہ دے نبی دے نہ پیار کردا ہے، اے دا اجر کی ملے گا، اے دا ثواب کی ملے گا، اے دا جناب تانوں فائدہ کی ہوئے گا؟ فرمایا کان معی فی الجنہ، جنت اندر بندہ انج میرے نال ہوئے گا جویں ہاتھ دیاں دو انگلیاں نے۔ آؤ لوگوں نمازہ پڑھ دیں، اسی جنت جانا سے، اسی نبی دا محب کہلانے جنت جانا سے، اسی صحابہ دی عظمت دا پرچار کر دے جنت جانا سے، اسی زکاة دینے جنت جانا سے، حج روزے تے عمریاں دا جناب اے بندوبست کیتا جاندہ جنت جانا سے، اسی عزیز و اقریبا دے نال مل دے پیار دے نال جنت جانا سے، صلہ رحمی کر دے جنت جانا سے۔ آئیے گا جدے جمعے دے اندر تینوں دسنا چاہنے، میں اللہ دے نبی نے فرمایا اگر جنت جانا ہی راستہ دے کے جا رہی ہیں کتاب اللہ و سنت رسول اللہ، میں اللہ دی کتاب تے اپنی سنت نو چھوڑ کے جا رہے ہیں، پھر میرے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ میری سنت نو پکڑ لوے گا، میں اللہ دے نبی دی سنت نہ محبت کر لوے گا، اے سیدھے جنت نو جائے گا نا۔ آئیے گا تیسری حدیث ترمذی شریف ابو داؤد دے اندر موجود ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او کائنات دے لوگو ایمان مل گیا، میری سنتا نہ پیار کر لیا، سنو پھر میں اللہ دا نبی کی دس کے جا رہے ہیں، فرمایا من لم یرحم صغیرنا ولم یؤکر کبیرنا ولم یؤکر کبیرنا فلیس منا فلیس منا، جڑا بندہ ہے دو کم نہیں کرے گا، جڑا بندہ میں اللہ دے نبی دی حدیث نو نہیں مننے گا، جڑا میں اللہ دے نبی دے اے فرمان نو نہیں مننے گا، فلیس منا فلیس منا فلیس منا، اے ساڑی ملت اندروں خارج ہو جائے گا، اے ساڑی امت اندروں نکال دیتا جائے گا، اے بندے دا مسلمان نہ دے نال تعلق تے واسطہ تے کوئی جناب دا جوڑ نہیں بنے گا۔ میں اللہ دا نبی بیان کر رہے ہیں وَمَن لَّمْ يَرْحَمْ صَغِيرَنَا وَلَّمْ يُؤَكِّرْ كَبِيرَنَا، اپنے بیٹیاں دا ذکر نہیں آیا، باپ تے تائے تے چاچے تے نانے دادے دا ذکر نہیں، کلے مامیاں دا ذکر نہیں آیا، فرمایا مَن لَّمْ يَرْحَمْ صَغِيرَنَا، اپنے تو چھوٹا مل جائے دینا شفقت کرنی ہے، اپنے تو چھوٹا مل گیا دینا محبت کرنی ہے، اپنے تو چھوٹا مل گیا دینا شفقت نہ پیار نہ محبت نہ پیش آنا ہے، وَلَمْ يُؤَكِّرْ كَبِيرَنَا، اپنے تو بڑا مل گیا دی تقریم کرنی ہے، اے دی عزت دا خیال کرنا ہے، اے دی عزت نفس دا خیال کرنا ہے، کتے گلان دے اندر آکے کتے سیاست پونے دے اندر آکے کتے اپنیاں پارٹیاں نو بچاندیاں او کسے دی عزت وار نہ کر جائے۔ میرے پاک پیغمبر نے فرمایا وَلَمْ يُؤَكِّرْ كَبِيرَنَا، جڑا اپنے تو بڑے دی عزت نہیں کرے گا، اپنے تو بڑے دا ادب نہیں کرے گا، اپنے تو بڑے دا حیات شرم نہیں کرے گا، فَلَيْسَ مِنَّا، ساڑھے اندروں خارج ہو جائے گا، ساڑھے اندروں دا معاملہ ہی مک جائے گا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ چوتھی حدیث میرے پاک پیغمبر جناب محمد، زور نہ محبت نہ نبی دا نام ہے، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور لوگوں مشکات شریف دے اندر اے بھی روایت موجود ہے، ترمذی دے اندر بھی موجود ہے، میرے پاک پیغمبر فرمان دینے من سلم المسلمون من لسانہ و یدہ، او کائنات دے لوگوں بندہ مسلمان ہی ادو بن دے
جدو بندے دا اپنی زبان تے قابو آ جاندا ہے بندہ مسلمان ہی ادو کھلاندا ہے جدو دا ہاتھ دے قابو اندر آ جاندا ہے میرے پاک پیغمبر نے کی فرمایا او لوگو چاہندے ایمان مل جائے میرے نام محبت کرنی ہے ایمان مل گیا میری سنن نہ پیار کرنا ہے جدو سنن نہ پیار ہو گیا پھر میری حدیث سے عمل کرنا ہے حدیث کی یہ بڑیاں دا ادب کرنا ہے بچیاں نہ پیار کرنا ہے چوتھی حدیث اپنی زبان نو قابو اندر رکھنا ہے اپنے ہاتھ نو قابو اندر رکھنا ہے آئیے گا میرے پاک پیغمبر ایک دن نہ اپنے صحابہ نو سمجھان دیئے او فرمایا او میرے ساتھی او میرے پروانے ہو آج تو پہلے میں زنا نو حرام کر چکی ہیں فرمایا جی اللہ دے نبی جی زنا حرام ہو گیا فرمایا سود نو حرام کر چکے ہیں جی اللہ دے نبی جی سود بھی حرام ہو گیا قتل تے ڈاکہ زنی نو حرام کر دیتا ہے جی اللہ دے نبی جی حرام کر دیتا ہے فرمایا آج دے بعد اللہ دا آرڈر وے جے میں تو آڈے تے زنا حرام ہے رشوت حرام ہے سود حرام ہے قتل تے ڈاکہ حرام ہے صحیح البخاری دے اندر صحیح مسلم دے اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر فرمان دینے ان اللہ حرم علیکم حقوق الامہات حقوق الامہات اور نوجوانوں او بچیوں او پائیوں اے دلداں تے حدیث لے کے لے جاؤ فرمایا ان اللہ حرم علیکم اور بے شک میرے رب نے اس چیز نو پسند ہی نہیں کیتا میرے پاک پیغمبر تے جبریل آئے وحی لے کے آئے حدیث بن گئی قول بن گیا میرے پاک پیغمبر دا فرمان بن گیا فرمایا آج دے بعد تواڈے تے تواڈیاں ماواں دی نافرمانی نو اللہ دا نبی حرام کر رہا دے او آج دے بعد اپنی ماما دی نافرمانی نہیں کرنی آؤ لوگوں پتہ چلیا میرے پاک پیغمبر آئے اے نہ گلنا دینا لے نہ کھما دینا المعاشرہ صداری ہے اے نہیں تینے نہ اٹھ دے تے نعرہ لان دے اسی جناب مدینے جیسی ریاست بنا رہی میرے پاک پیغمبر نے بنا کے دکھائیے اے آج تے مسلمان ایک پاسے او غیر مسلم بھی میرے پاک پیغمبر دی تعریف کرن تو بغیر نہیں رہ سکتا آئیے گا گل کتے دور نہ چلی جائے اے پنویں حدیث سنا چکی ہے میرے پاک پیغمبر نے فرمایا اور لوگوں اپنی ماواں دی نافرمانی نہیں کرنی چھٹے نمبر تے میرے پاک پیغمبر نے فرمایا ایک آن والا آیا ہے اللہ دے نبی جی میں پوچھنا چاہنا ہے اللہ نے زمین بنائی آسمان بنائے چاند تے سورج بنائے حیوانات بنائے درخت بنائے پھالتے جناب سبزیاں اگایا گیا انہاں دا کوئی نہ کوئی معنی کوئی مقصد کوئی جناب انہاں دے بنا دی مفہوم سمجھا ہوندہ ہے اللہ دے نبی جی میرے دل اندر سوال آئے تواڈے آن دا بھی کوئی مقصد ہوئے گا کوئی تے مشن ہوئے گا او یارو ادھر ویکھیے نا اللہ دی قسم درد دل لے کے جڑا آئے اے آج دے جمعے دا نچوڑ ہے میرے پاک پیغمبر نے فرمایا او اگر پوچھی لیا ہے تے اللہ دے نبی دی بے صدہ مقصد سن لا نہ محرم اندر اسی پورا کر دے نہ ربیع الاول دے اندر اسی پورا کر دے میرے پاک پیغمبر نے فرمایا بعثت لأتمم مکارم الاخلاق بعثت لأتمم مکارم الاخلاق اے بھی صحیح البخاری دے اندر روایت موجود ہے میرے پاک پیغمبر نے فرمایا اللہ نے منو ایتھے بھیجے ہیں تھوڑے اخلاق چنگے کرنا سے بے صدہ ایک مقصد سے میں آیا زمین تے لوگوں دے اخلاقاں نو چنگا کرنا سے لوگوں دیا زباناں نو چنگا کرنا آج اسی بول دے ہیں تو تڑاک کر کے کوئی باپ ہے وہ سر شرم نہ چکا دیندہ یار پوت جوان ہو گیا ہے محلے چ بڑی عزت بنی ہے 40-50 سال ہو گئے رہندے آیا باہر اگر بولے گا میرا کی بنے گا ماں ڈر دی ہے جوان بیٹی تو میں نو منع کر دیتا نوہاں دے سامنے عزت کی رہے گی پر میرے پاک پیغمبر نے فرمایا میرے آن دا ایک کوئی مقصد ہے کہ لوگاں دے اخلاق نو چنگیاں کر دوں اخلاق کو ماڑی دی چیز ہے میرے پاک پیغمبر جناب محمد آخری واقعہ آخری بات پھر تو اڈا منو سلام تو منو تو اڈا سلام آقا علیہ السلام دے کول ایک آنے والا آیا ہے میرے پاک پیغمبر اینڈ کر کے تشریف فرمانے اللہ دے نبی جی ساڑھے کنبے دے اندر ایک عورت فوت ہو گئی ہے اے عورت دے حسنات پوچھے گئے ایدیاں نیکیاں پوچھیاں گئیاں ایدے بارے سوال کیتا گیا اللہ دے نبی جی
سوم و صلات دی بڑی پابند ہے، نمازاں ٹائم تے پڑھن والی، تہجد اشراق نوافل دی پابندی کرنے والی، نفلی روزیاں دا اہتمام کرنے والی۔ توجہ میرے رکھیے گا، ساریاں گلاں ہو گئیاں، اللہ دے نبی جی صدقہ اور خیرات بڑا کرتی، ساریاں نیکیاں دسیاں گئیاں۔ سوال کیتا گیا ہے دا اخلاق کیسا ہے، دی زبان کیسی، دی گفتگو تے گفتار کیسی۔ آقا علیہ السلام دا پروانہ کہنے لگا اللہ دے نبی جی تھوڑی جی نا ترش زبان ہے، کہہ دینا نا اور میں زبان دا سچا ہے تائیں کڑوا ہے، نہیں یارو گل غلط ہے، میرے آقا نالو سچا کوئی نہیں سی تے آقا دی زبان نالو مٹھی زبان کوئی نہیں سی۔ ایک غلط بیانی ہے کہ بندہ سچا بھی ہوئے تے کڑوا ہوئے، اور بندہ سچ بولدا ہے تے پیڑا ہوئے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اے گلہ او نے کہ تو انہوں سچ تو دور کیتا جاندہ ہے، اخلاق اندر تباہی مچائی جاندی ہے۔ میرے آقا علیہ السلام نے دسیا گیا اللہ دے نبی جی زبان دی نا کڑوی، اخلاق دی سخت مزاج ہے، فرمایا واجبت تے سختہ اختیار کیتا، چپ کر گئے۔ تھوڑا ٹائم گزریا ہے، ایک اور پروانہ آیا ہے، اللہ دے نبی جی دعا کر دیو، ساڑھے علاقے دے اندر ایک عورت فوت ہو گئی۔ سوال کیتا گیا ادیاں حسنات کی نے، نیکیاں کی نے۔ اللہ دے نبی جی نیک سی، سوم و صلات دی پابند سی، فرائض دی ادائیگی کر دی سی، چھڑ دی نہیں سی۔ ہاں او دے کوئی اتنا ٹائم تے اتنا پیسہ تے اتنی طاقت نہیں سی کہ نفلی عبادات کرے، نفلی روزے رکھے تے نفلی صدقہ اور خیرات کرے، زکوٰۃ تے ہوتے لگدی نہیں سی، مال و متاع اتنا نہیں سی۔ میرے آقا علیہ السلام نے سوال کیتا ہے دا اخلاق کیسا سی، زبان کیسی ہے، گفتگو تے گفتار ایسی، یہ بات چیت دا انداز کیا ہے۔ اللہ دے نبی جی جدوں بول دیئے کنہ چا رس گھول دیئے، اینج لگتا ہے میں گلاب دیاں پتیاں ہوں دیئے۔ بعض بندے ہوندے نا خوش قسمت، بندہ کہندا ہے یار تو بہیا یار تیریاں گلاں بڑیاں سونی ہیں، یار تو بولیا کر، تو ساڑھے نہ گلاں کر، تیریاں گلاں سن کے دل نو ٹھنڈ پہ جاندی ہے۔ اینجی صحابی کہندا اللہ دے نبی جی جدوں بول دیئے نا بندہ سنن اللہ اطمینان چاہ جاندہ ہے، انہوں پتہ ہے جدوں بولنا ہے نہ انہیں میری عزت اچھالنی ہے، نہ انہیں چگلی کرنی ہے، نہ جھوٹ بولنا ہے، نہ تہمت لگانی ہے تو نہ گالی دینی ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا واجبت، سختہ اختیار کر لیا۔ ایک اور صحابی سی، ایک تو سانوں یہ پتہ لگ گیا کہ اگر مسئلے دی سمجھ نہ آوے تو امام صاحب نو پوچھ لینا چاہیے۔ اسی لوگوں ڈرا کے رکھ دے نا مولوی نو نہیں پوچھنا، پوچھ لیا تو نیکیاں تباہ ہو جان گیاں۔ امام نو، قاری نو، خطیب نو پوچھنا چاہیے، جدی نہ سمجھ آئے پوچھے اللہ دے نبی جی اے بات دی سمجھ نہیں آئی، عورت دے نیکیاں دے انبار نے، امیر ہے دوسری عورت غریب ہے، نیکیاں تھوڑیاں جہیاں دونوں تے کوئی جملہ بولیا تے تسی چپ ہو گئے ہو۔ فرمایا جدی گفتار اچھی ہے، جدہ اخلاق اچھا ہے، چاہے جائے کہ وہ کو نفلی عبادات تھوڑیاں نے، اللہ نے وہ تے جنت نو واجب کر دیتا ہے۔ پوچھے کہ اللہ دے نبی جی دوسری عورت انیاں نیکیاں یہ تے جنت واجب ہوئی ہے، وہ تے کوئی جنت دا اعلیٰ مقام واجب ہویا ہے گا؟ فرمایا نہیں، یہ اخلاق اچھا نہیں، اخلاق دی وجہ تو اللہ نے ساریاں نیکیاں تباہ و برباد کر دیتی ہیں، یہ تے جہنم واجب ہو گئی ہے۔ اللہ مینوں اور تو آنو جہنم تو معاف فرمائے۔ سو پتہ ہے چلے سارے اعمال دا دار و مدار صرف اخلاق دے آ کے ٹک جاندہ ہے۔ اللہ میرا اور تو اڈا خاتمہ بالایمان فرمائے، زندہ رکھے، اللہ با اخلاق رکھے، اسلام تے زندہ رکھے، اللہ مینوں اور تو انو عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ۔